کریا کر جب تک اہل الحدیث علماء زندہ نے رب دی توحید دا پرچمی بلند کر دے رہن گے، پیغمبر کائنات دی ختم نبوت دا پرچمی بلند کر دے رہن گے، عظمت صحابہ دے گیت بھی گاندے ہی رہن گے۔ نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، علماء حق اہل حدیث، مولانا عبدالرؤوف ربانی صاحب۔ اچھا یاد رکھو اللہ دی توحید والا مسئلہ اتنا حساس ہے، اگر عقیدہ اچھا نہیں تے کل قیامت والے دن نتیجہ بھی اچھا نہیں۔ یاد رکھو جے آج اسی توحید تے نہیں بولنا تے بولو کدو بولیں گے کہ جس رب العالمین نے سونے مصطفیٰ علیہ السلام نو شفاعت کبریٰ بھی عطا کر دینی ہے، اور رب دی توحید تے بول، رب نے تینوں شیطاں عطا فرمائیاں نے جدو کوئی کم نہیں آئے گا، میرا رب اپنی رحمت دی چادر پا کے گناہاں تے انشاءاللہ معافی دا کلم پھیر دے گا۔ میں دس رہا انشاءاللہ اہل الحدیث جب تک زندہ نے انشاءاللہ عقیدہ توحید بیان بولو کر دے ہی رہن گے، کر دے ہی رہن گے، اور توحید و سنت دا پیغام پہنچان دے ہی رہن گے۔ چلو میں اپنی محبت دی بات کراتے نال تانوں بھی بلانا چاہنا، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، اور سا اندر ساڈا مشکل کشا اللہ ہے، اسی خیرانو پکاریا نہیں، رب دے مقابلے اندر بابیانو نہیں لے آمدہ، رب دے مقابلے اندر مردیانو نہیں لے آمدہ، رب دے مقابلے اندر کسے اور نو مشکل کشا نہیں کیا، ساڈا مشکل کشا اللہ، حاجت روا اللہ، اور اللہ دے فضل و رحمت دے نال سونے ہو۔ میں جڑی بات کرنا چاہنا علل اعلان کرنا چاہنا وا، اہل الحدیث نے غوث اعظم منی ہے، اہل الحدیث نے غوث اعظم تسلیم کیتا ہے، عرش والے الہ نو تسلیم کیتا ہے، مرشد اعظم تسلیم کیتا ہے، مدینے والے مصطفیٰ نو تسلیم کیتا ہے۔ ساڈا غوث اعظم کون ہے؟ اور بولو بولو کون ہے؟ عرش والا الہ، جس اللہ دے بارے میں کہہ رہے ہیں جگہ جگہ، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، اے تسی مل کے پڑھنا ہے، ہر دم میرا خدائے، اور ساڈا رب الہی مشکل کشائے، نہ سنگو توحید دا ترانہ پڑھ دے آیا، اے مسافر سارے رستے دعاواں دے گا، مل کے پڑھنا ہے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے۔ ہجے آواز نہیں آ رہی، میں نہیں تے رکھنا ہی تھے، پھر ویکھیا جے چول بھی ٹھنڈے ہو جانے نے، دم دم میرا خدائے، ہر دم میرا، اے پچھلا ملا، ہر دم میرا خدائے۔ میں رب تے نام تے تانوں بلانا چاہنا، اور لوگ تے ہی رانجے تے بلاندے نے، اور لوگ تے سسی پنواں تے بلاندے نے، اہل الحدیث تانوں رب دی توحید تے بلا رہے نے، پیغمبر دی رسالت تے بلا رہے نے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، ہو کے خدا دا بندہ منگا میں کیوں کسے تو، ہو کے خدا دا بندہ منگا میں کیوں کسے تو، ہر ویل ہر دا کردہ ہر کم میرا خدا، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے۔ بڑا پیارا جملہ انشاءاللہ تسی بیدار ہو جانا ہے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے،
جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی پترا تو جاری کردہ پترا تو جاری کردہ سمزم میرا خدا دم دم میرا خدا ہر دم میرا خدا پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور پیغمبر علیہ السلام دے پیغام نو اللہ دے فضل و رحمت دے نال اہل الحدیث بیان کر رہے نے اور انشاءاللہ العزیز جب تک زندہ نے کر دے ہی رہن گے۔ اور میرے دوستوں میں آخر تے بات بیان کرنا چاہنا، اگر کامیابی چاہندے ہو، کامرانی چاہندے ہو، اگر چاہندے ہو پیغمبر علیہ السلام دے ہتھوں جام کوثر مل جائے، جنت دے اندر سونے محبوب علیہ السلام دی رفاقت مل جائے، پھر آجو اللہ دے قرآن وال، پیغمبر علیہ السلام دے فرمان وال، میرے پیغمبر علیہ السلام دے مشن تے آجو، رب دے قرآن وال آجو، پیغمبر علیہ السلام دے سونے فرمان وال آجو، پھر دیکھو انشاءاللہ اللہ دنیا بھی روشن فرمائے گا، دنیا اندر بھی عزت عطا فرمائے گا، کل قیامت والے دن بھی اللہ سبحانہ وتعالی جنت دے داخلے عطا فرمائے گا۔ اللہ سبحانہ وتعالی جب تک سانو زندہ رکھے توحید و سنت آخری وقت کلمہ طیبہ زبان تے جاری و ساری فرمائے۔ اج دا پروگرام میرے برادر اصغر بھائی مولانا بلال